مونجیاں پک کے تیار ہو گئیاں نیں تے مکئیاں نوں وی ہتھ لگ گئے نیں۔ لوکی چھیل بنا بنا کے لوکاں نے مجھاں نوں پائیاں نیں صبح صبح، تے چھلیاں ایتھے رکھ دتیاں نیں کھیت وچ۔ چھلیاں سکنے پا۔ دریا راوی دے بالکل کنارے تے میں آ پہنچیا۔ ایتھے تہانوں دکھا رہیا مجھیں جیہڑیاں نا پانی پیندیاں، راوی تے نیلی بریڈ۔ راوی تے نیلی بریڈ دیاں مجھاں جیہڑیاں نا پانی پیون بھائی ہوری لے کے آ گئے نیں۔ ایتھے نہا وی رہیاں نیں، پانی پی رہیاں نیں۔ لے ایتھے پانی کوئی نہیں آیا۔ مٹھو ٹھاں لا گیا سارا۔ اے ہلا ہلا کے کڈھ لیا اس طرح۔ ہیں؟ ہاں جی۔ بچی ہیٹھاں فل کھوب جا کے سر تائیں۔ قدرت دا نظام ہے، مینوں زکام ہے۔ ہیٹھاں لتھے جاندے۔ سنا۔ پھس گیا۔ اور ہتھ پھڑا۔ اوندا ہتھ پھڑ، میں۔ بشامو ہتھ پھڑ ابو دا۔ شامو میرا پھڑ۔ ریان ہے بشام دا پھڑ۔ نہیں، نہیں، چھکو، چھکو۔ گرم۔ اے کھب گیا، کھب گیا، کھب گیا۔ اے نکلو نا، نکلو نا، زور لا۔ زور لاؤ، زور لا جی۔ آ زور لاؤ۔ یار، میں پانی بڑا۔ پورا، پورا ہتھ پا۔ اے، اوئے، اوہ سارے تلے۔ اے۔ او میری آہ تے لت پھس گئی یار، اج دلدل وچ پھس گیا یار، اپنے کرسی کہو۔ اے سارا سوما۔ پانی ویگ جاندو۔ اج چکلا، چکلا وچ۔ دریائے راوی نکل آیا۔ لیکن دلدل وچ پھس گیا۔ اک دوجے نوں کڈھن لگنے آ تے او پھس جاندا۔ ہاں، مٹھو بس۔ دریا راوی جاندے پئے آں وی اتھے شے کائنی لبھنی۔ ہاں، میں تو نال لگا کے۔ ہاں۔ سرپرائز دتا ہے۔ تے نال مڑے کوک دی بوتل ہی ہوندی، اے کی ہن دو پاپڑیاں دو دے کے تے 10-10 روپے پالٹیاں۔ پانی جو ہے۔ ہاں، نوریز مجھی لئی بندہ۔ چھوٹا بھائی۔ اچھا۔ اور مینوں دے تے فیضان کھلا کھادی جانا یار۔ ویڈیو پر میں دا دینا۔ نہیں تے کون دینے آ؟ واہ۔ لاؤ، لاؤ۔ ایندا نہیں ہے، او ہور میرے پتریر ہے، اوندا پوترا ہے۔ اے کی؟ آ جیہڑیاں سوانیاں، جیہڑیاں گلاں ہن، او رتیاں رتیاں رکھدیاں نے، او اینے۔ کی مال سٹے؟ جیہڑیاں سوانیاں رتیاں رتیاں گلاں رکھدیاں نے، او کری ہوئی۔ کدوں لبھی ہے؟ آ اتھوں۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ مونجیاں پک کے تیار ہو گئیاں نیں تے مکئیاں نوں وی ہتھ لگ گئے نیں۔ لوکی چھیل بنا بنا کے لوکاں نے مجھاں نوں پائیاں نیں صبح صبح، تے چھلیاں ایتھے رکھ دتیاں نیں کھیت وچ۔ چھلیاں سکنے پا دتیاں نیں۔ تے اگے اسی چلے آں دریا راوی تے، چل کے اج شکار مارنا ہے مچھی دا۔ دریا راوی دے بالکل کنارے تے میں آ پہنچیا۔ ایتھے تہانوں دکھا رہیا مجھیں جیہڑیاں نا پانی پیندیاں، راوی تے نیلی بریڈ دیاں مجھاں۔ راوی تے نیلی بریڈ دیاں مجھاں جیہڑیاں نا پانی پیون بھائی ہوری لے کے آ گئے نیں۔ ایتھے نہا وی رہیاں نیں، پانی پی رہیاں نیں۔ مجھیں جیہڑیاں نا بھائی لے کے آ گئے نیں پانی پیواون۔ کافی سارا مال جیہڑا ہے نا پرالی کھا کھا کے تے ہن پانی پیواون لے کے آ گئے نیں۔ تے پانی وی پیسن، نہاسن وی تے کچھ دیر ایتھے بہسن وی۔ دو ٹریکٹر اگے، اک ہل چلا رہیا ہے، کراہ پھیر رہیا ہے۔ زمیناں جیہڑیاں دریا راوی دے سیلابی ریلے نال نیویاں اچیاں ہو گئیاں ہن۔ لوک ہکو جیہیاں کر کے تے فصل جیہڑی نا مٹراں دی، مٹر ای کاشت کر رہے نیں۔ دو ٹریکٹر ایتھے اگے بھائی چلا رہے نیں، اک ہل چلا رہیا، اک کھالیاں کڈھ رہیا۔ دو ٹریکٹر ایتھے بھائی ہل چلا رہے نیں، سہاگا پھیر رہے نیں۔ دھڑا دھڑ لوک، فصلاں جیہڑیاں ہن نا، گڈن the time آ گیا ہے تے لوک فصلاں کاشت کرن واسطے جلدی جلدی ایسے واتر تے، سیلابی ریلے تے جیہڑا واتر ہے زمین نوں، ایسے واتر تے مٹری دی فصل گڈ رہے نیں۔ کچھ لوک داب کر رہے نیں کنک واسطے۔ راہنیاں نہیں کرنیاں پئیاں لوکاں نوں۔ زمیناں اوسے واتر تے جیویں جیویں پانی سکدا جاندا، اوویں اوویں مٹری کاشت کردے جاندے۔ دو ٹریکٹر او بھائی ہل چلاون کن ہل پا رہے نیں، دو ٹریکٹر ایہہ بھائی ہل پا رہے نیں تے جلدی توں جلدی زمین جیہڑی نا کاشت ہو جاسی، مٹراں دی بجائی کر۔ میرا پتریر تے میرے پتریر دا پتر فیضان تے ایان جا رہے نیں۔ اسی جا رہے ہاں دریا راوی تے مچھی پھدن تے لوک جیہڑے نا مٹراں دی دھڑا دھڑ کاشت کردے پئے نیں۔ تسی ویکھ رہے نیں، ٹریکٹر ہل چلا رہے نیں مٹراں نوں۔ اج کل بڑا سیزن ہے مٹر بیجن دا۔ اگے بھائی بی لے کے کھڑے نیں، زمین تیار ہو گئی، بیج جیہڑا نا ہن پاؤ ہن۔ دریا راوی تے اسی آ پہنچے ہاں۔ پانی بالکل تھوڑا تھوڑا وہندا پیا ہے۔ پچھے بھائی ہوراں کیمپ لایا ہے تے مچھی پھد رہے نیں۔ تے ایتھے نال نال کنارے دے جیہڑے نیں نری ریت ہے۔ آؤ وے، ایہہ کی ہویا؟ بشام کھوب گیا۔ ہاں؟ لگدا بشام کھوب گیا۔ ایتھے سوکا ہے۔ ویکھیں یار، ہیٹھاں ہی نہ لے جاویں۔ نہیں، تے پانی تے کوئی نہیں ہے۔ تے کی ہوندا؟ ایہہ کیا ہے؟ مٹھو، اینج ٹریں، اینج ٹریں۔ آ سدھا ٹر مٹھو۔ لے بھئی، ایتھے پانی کوئی نہیں آ۔ بچی کتھے کھبو ہے؟ بچی کیہڑی جگہ ہے؟ ایان پچھاں ہو جا۔ آ جگہ بڑی خطرناک ہے۔ کیہڑی؟ نہیں۔ بشام جا مار دے۔ ہتھ نہ لا یار، ہتھ نہ لا۔ ہاں، کی ہوندا؟ کی محسوس تینوں ہوندا؟ ایہہ تھلے تھلے جا رہے۔ تھلے جا رہے ہیں۔ تھلے پانی نکلدا؟ پانی تاں گیا کوئی نہیں۔ ایہہ جتھے مطلب نشان جیہے ہن، اوتھے دلدل ہے۔ اے میں کیا؟ ساری جگہ ہلدی پئی ہے۔ اے بچی پھس گیا۔ نہیں، آپاں وچ کھڑے رہیے تے اے بشام۔ لفڑا ہے، لفڑا۔ لفڑا، لفڑا۔ لفڑا۔ اوئے، ایتھے ویکھو ابو، ایتھے تاں ویکھ۔ آ ویکھو۔ اے سوما ہے، پانی دا سوما۔ آ ویکھ، آ میں کھلوتا نا۔ اے آ۔ سوما آ، آپے ہلدا ہی کوئی نہیں، ویکھو۔ بھاویں انہاں چ سوما آ جا۔ اوئے، تو تھلے زمین دی سطح ہے بوئی ہلدی۔ تو لگ۔ اچھا، ہیٹھوں نا مزیدار ٹھنڈی ٹھنڈی نے، اے سی تھلے لگو ہے۔ پانی آ رہیا نے۔ اے سارا ہی اے ہور جڈے تے دریا بن جانا۔ سیلابی ریلا جیہڑا۔ آ یار، کھبدا پیا نے ہن۔ نہیں، اگے پانی کوئی نہیں آ۔ اینوں سدن سومے۔ آ چیک کرو۔ آ وے، کتنا پانی نکلا۔ او جتھے ایان، اتھے پانی کوئی نہیں آ۔ شام۔ ایتھے ہن پانی۔ نہ، ایہہ پکی ہے۔ اگا ہیٹھاں، ہیٹھاں تے لاہ کھاں۔ ہیٹھاں تے لاہ کھاں۔ گروپ سارا ہی لاندا پیا ہیٹھاں۔ ہک نوں نہ پکڑیے نا۔ لے، پانی کتھوں لو کڈھ کے بوٹ نوں پا لینا، دریا نوں پا لینا۔ ایان تھلے۔ اے میں نہ کیوں؟ لے، ایتھے پانی کوئی نہیں آیا۔ مٹھو ٹھاں لا ہی گیا سارا۔ اے ہلا ہلا کے کڈھ لیا اس طرح۔ ہیں؟ ہیں نکلی نا؟ ہاں جی۔ بچی ہیٹھاں فل کھوب جا کے سر تائیں۔ قدرت دا نظام ہے، مینوں زکام ہے۔ ہیٹھاں لتے جاندے۔ سنا؟ ہیں؟ پیر میں پھس گیا۔ اور ہتھ پھدا۔ اوندا ہتھ پھڑ، میں۔ بشام ہتھ پھڑ ابو دا۔ آئی، شامو میرا پھڑ۔ ریان ہے بشام دا پھڑ۔ نہیں، نہیں، چھکو، چھکو۔ گروپ۔ اے کھب گیا، کھب گیا، کھب گیا۔ اے نکلو نا، نکلو نا، زور لا۔ ایدوں ہو کے، ایدوں ہو کے۔ زور لاؤ، زور لا جی۔ آ زور لاؤ۔ یار، میں تو پانی بڑا۔ پورا، پورا ہتھ پا۔ اے، اوئے، لو سارے تلے۔ اے۔ او میری آہ تے لت پھس گئی یار، اج دلدل وچ پھس گیا یار، اپنے کڈسی کون؟ اے سارا سوما۔ پانی ویگ جاندا۔ اج چک لا، چک لا وچ۔ دریائے راوی نکل آیا۔ لیکن دلدل وچ پھس گیا۔ اک دوئے نوں کڈھن لگنے آ تے او پھس جاندا۔ آ مٹھو پاسے نکل آیا۔ اے ویکھو۔ شام آئی جاویں۔ نکل آیا، ایتھے پانی ہا ہی کوئی نہیں۔ یقین کر جاؤ، اے قدرت دا نظام ہے، انسان اس دے بارے آ ویگ جاندا۔ تے مٹھو، ایتھے نال اولے پاسے ایں کر کے نا، تھوڑا جیہا جتنا مطلب ایڈا ایڈا ہووے پانی، ہے، اوتھے جالے لائیے، اچھی ہو رہا۔ او جی مچھی پکڑن جا رہے نے۔ ابو جی، مچھیاں بڑیاں نے۔ میں ایتھے ہی کھڑوتا۔ ہاں جی۔ اسی جی جیہڑا نا دریا راوی چ مچھی پکڑ رہے ہاں۔ ابو تے چاچا مشتاق جیہڑا نا اوتھے لائی کھلوتے نے دریا راوی دے پانی دے وچ ڈھنگڑا۔ تے پرلے کنارے تے جیہڑا نا چاچو ہوراں نے کیمپ لایا ہویا تے او بیڑی تے بیٹھے ہوئے نے۔ تے مچھیاں لئی جاندے نے، انہاں نوں جیہڑا نا بہت زیادہ مچھیاں آ گئیاں نے۔ کافی مچھیاں آ گئیاں نے، او جیہڑا کنڈی تے پکڑ رہے نے تے ابو جی کہہ رہے نے بھئی ساڈے کول جیہڑا نا کھلویندا نہیں پیا۔ ڈھنگڑے دی لکڑ دی ڈوس تے جیہڑا نا کھلوتے ہوئے آں واہندے پانی دے وچ۔ اے تسی دیکھ رہے نے۔ تے ایان بھائی تے بشام جیہڑا نا اس پاسے انجوائے کر رہے نے تے مچھی کوئی نہیں آئی، خالی جال نکلیا۔ ہن اگاں کنے جیہڑا نا لاندے نے، شاید اگوں کتھوں مچھی آ جاوے۔ انہاں نوں تاں جیہڑا نا بہت زیادہ مچھی آ رہی ہے۔ اورلی سائیڈ تے ابو جی جیہڑا نا آ رہیا ہے، چاچو مشتاق۔ نہ ابو جی۔ اے نہ ابو جی۔ ہاں۔ اج پانی اگلے نال سک گیا، تاں ویسے معلوم نہیں ہوندا۔ اے بالکل اسی جیہڑا نا دریا راوی دے سینٹر کھلوتے ہاں، دریا راوی جیہڑا نا واہ رہیا، تسی دیکھ رہے نے۔ تے ایتھے جیہڑا نا ہن اسی ڈھنگلا لانے آں، کیونکہ او چاچو وی جیہڑا نا کیمپ لا کے تے اتھوں پکڑ رہے نیں مچھی، بیڑی رکھ کے۔ تے اساں کہیا بھئی اسی وی جیہڑا نا مچھی پکڑ لئیے۔ ابو تے چاچا مشتاق تے ابو دا کزن جیہڑا نا جا رہے نیں مچھی پکڑن۔ مچھیاں جیہڑیاں دیاں 10 کلو، نہ کوئی نہیں ڈگا۔ چاچا پچھے تے بڑا نال پر ڈر گیا۔ یار، پانی بھریا، اللہ کرے مچھی آ جائے۔ میں لائی کوئی نہیں بندہ۔ مچھی نہیں آندی وڈی۔ نکل گئی دی۔ ڈگھے ڈگھے جیہڑا نا لا رہے نیں ڈھنگلا، تاکہ جیہڑی وڈی مچھی آوے۔ راوی آ گیا، ڈر کر جیڈا۔ تھوڑا زوم کر کے۔ پانی پی کے تے زوم کر کے تے آ جاؤ۔ صحیح کیتا ہے۔ ہلے وی ڈوبا۔ کی آ گیا؟ اے گھی لگ گیا ہونا۔ پھر کدی تے گھی آ گیا۔ یار، او چل پروڑی یار۔ کٹھورا نہیں۔ نہیں، اج اتھے یار میں تینوں دسنا، اتھے نہیں جاندا۔ خزانہ دا بھی اتھے ڈوگھا۔ اتھے دلدل ہی نہیں۔ ایتھے لا لو۔ آ ایتھے چیک کر لو، جھاگ جی شاید مچھی ہووے۔ نہیں، جھاگ چ کوئی نہیں ہے۔ تسی لا تے سہی۔ اگے چیک کیتا ہے مائی۔ تسی پرا لایا ہے۔ اج کے ٹپو دلدل وچ نہ پھس جائیے۔ سامان لئی آؤ تے ایتھے جیڑا آ نالا، جتھے کل تو آنا بھی میں چھوڑدا پیا۔ ہاں جی، اوتھے چلو۔ آ نکا نکا پانی ہے، بریتی دولی سائیڈ تے۔ کیا ہی نالا ہا، مڑ پانی کھالا آ گیا، یہ نالا ہاں؟ اور بھریا۔ اچی ڈھنگلا تو دو پھا لو، اچی ہٹا ہو جا۔ ایڈو ٹرک والا ہے۔ ٹھلنا کوئی نہیں ہوندا۔ دریا کری وار یہ ڈک نہیں تے ہوندی تے بھاویں۔ دریا ہے نا، ہے نا۔ جتھے مرضی ستی وتے۔ بچی اوئے، او تو باہر نکلا۔ آ جا، آ جا۔ آ بوری لئی آ۔ اے تے مسے ٹپرے قابو نہیں آنے۔ تو تے؟ ہاں، یعنی کی کیتا ہے؟ یار، پارٹی دتی ساریاں نے۔ اچھا۔ ہاں جی۔ تے کیویں پتہ آئی وے دریا راوی جاندے پئے وی تے شے کہن لبھنی؟ ہاں، میں تھوڑا آندا لکا کے۔ ہاں۔ سرپرائز دتا ہے۔ تے نال مڑے کوک دی بوتل ہی ہوندی، اے کی ہن دو پاپڑیاں دو دے کے تے 10-10 روپے پالٹیاں۔ پانی جو ہے۔ اور نوریز مجھی لئی بندہ۔ چھوٹا بھائی۔ اچھا۔ اور میں نہیں دے تے فیضان۔ کھلا کھادی جانا یار۔ ویڈیو پر میں دا دینا ہے۔ نہیں تے کون دینے آ؟ واہ۔ لاؤ، لاؤ۔ دریا راوی دے وچ میں تہانوں رنگ وکھا رہیا قدرت دے۔ اے پروں سامنے تسی دریا راوی دے کھمب ویندے پئے نے، کنارہ جیہڑیاں اتلیاں فصلاں۔ تھلے پانی تھوڑا جیہا کھڑا ہے، اگوں بریتی بنی ہوئی چوتھی، جتھے میں انگلی دا اشارہ کر رہیا۔ پروں وی پانی۔ اگوں فیر بریتی، پروں دریا راوی وہندا پیا ہے۔ پانی تسی ویکھ رہے نے، نال اک اوہدے نالا ہے۔ اس بریتی دے، جیہڑی بریتی تے میں کھڑا، اس پاسے وی دریا وہندا رہیا ہے، اس پاسے وی دریا وہندا رہیا ہے۔ پانی ہن وی موجود ہے تے ایہہ دریا دی کھمباں وی تسی ویہندے پئے نے، اس پاسے وی تے اس پاسے وی۔ پچھلے سن اک بریتی ہے، اوتھے اسی ریسٹ کر رہے ہاں، پانی شانی پی رہے ہاں، پاپڑ شپڑ کھا رہے ہاں۔ تے قدرت دے رنگ ویکھو بھئی اس پاسوں آ کے اوہنے بالکل بریکی دے وچ چوتھی بنا چھڈی پانی دی، مٹی دی، ریت دی ڈھیری تے۔ تے ایان کی کردا پیا؟ او ابو جی کھیل رہیا۔ کھیل رہیا ہے؟ ہاں جی۔ مچھی پھدنا ہے کہ؟ انعام لبھا اسے۔ ہیں؟ چاچو بچی نے جیہڑا بلا لبھا۔ کیہڑا بلا لبھا؟ ہاں، جوٹھے مدانے۔ ایہہ تے کوئی بورڈ ہے کسے دے ناں دا۔ ناں لکھیا ہے، مینوں لگدا قبر تے کسے لایا ہویا۔ نہ، ایہہ ہے دوا عدالت دا۔ اچھا، جج دا ناں لکھیا۔ محمد رمضان ولد عمر دین وٹو۔ ہاں، نہیں، کوئی نہیں۔ ہاں، ایہہ اوہناں دے تختی ہے، گھر دے باہر جیہڑی لاندے نے بندے آپ دے ایڈریس ناں دی۔ تے تسی جناب محمد مشتاق عرف بچی، تسی جناب کی فرماسو، تسی دریا راوی آ کے کی محسوس کر رہے نے تے کیوں آئے نے؟ کم والا بندہ سوں۔ اچھا۔ مچھی نپن آئے، مچھی آئی کوئی نہیں۔ اچھا۔ تے میں جال پھیر پھیر کے اٹھ گیا ہاں۔ اچھا۔ تے ہن انجوائے کر لیا، تھوڑی سیل کر لیا میں کہیا دریا دی۔ ہاں۔ تے نال عثمان وی آیا ہے۔ عثمان ہے، مٹھو۔ اینوں تریہہ لگی کھڑی ہے، گرمی تے نہیں آئی کوئی نہیں۔ پاپڑ زیادہ۔ تہانوں جناب کی محسوس ہو رہیا دریا راوی آ کے؟ دریا راوی بڑا اچھا سین ہے ایتھے دا، بڑی انجوائے ہو رہی۔ اچھا۔ مچھی بھاویں نہیں آئی، انجوائے تو ہو رہی نا۔ انجوائے مچھی ہے۔ ہاں۔ تے فیضان، تینوں کی محسوس ہو رہیا دریا راوی آ کے؟ بڑا اچھا لگ رہیا، چھٹی دا دن آ تے میں کہیا بھئی تھوڑا جیہا گھم آئیے، ابو نے کہیا بھئی اج مچھی پکڑن چلنے آں۔ تے دریا راوی جیہڑا نا نہاتے آں، خوشی ہوئی ہے ایتھے جیہڑا نا دیکھ کے۔ ہاں ایان، توں کی اس بارے آکھسیں؟ ہاں جی، میں جیہڑا نہا نہا کے ہن تھکیا پیا۔ اچھا۔ تے میں بیٹھا ہاں، آرام کر رہیا ہاں۔ تے انجوائے کردا رہیا اگے۔ شامو توں؟ مینوں جی اتوار دی چھٹی آ تے انجوائمنٹ کرنا۔ کیندے نال؟ چاچو ہوراں نال۔ چاچو کیہڑا؟ ابو تو نہیں کچھ آکھیا؟ نہیں کچھ۔ میرا پتریر تے میرے پتریر دا پتر تے میرا بھتریا تے دو میرے بیٹے، اسی آ دریا راوی آیا ہے۔ مچھی پھدن آیا سے بڑی تکڑی صلاح کر کے تے بڑے پختہ عقیدے دے نال، لیکن مچھی سانوں ہالی تک ہک وی نہیں آئی۔ مزے دی گل ایہہ ہے بھئی مچھی دا سانوں پونگا وی نہیں آیا۔ ایتھے کوشش کرنے آں اس نالے دے وچ ایں کر کے آ جاوے، نہیں تے پچھاں جیہڑے اسی کم کار چھڈ آئے آں تھوڑے اوتھے جا کے کریے۔ چھٹی دا دن آ تے مچھی نپن آیا سے، پتریر نوں منت کیتی ہے بھئی چل نال۔ تے پتریر دا پتر بیٹھا ہے، اوہنوں ایندا نہیں ہے، او ہور میرا پتریر ہے، اوندا پتر ہے۔ ایہہ کی؟ آ جیہڑیاں سوانیاں، جیہڑیاں گلاں ہن، او رتیاں رتیاں رکھدیاں نے، او اینے۔ کی مال سٹے؟ جیہڑیاں سوانیاں رتیاں رتیاں گلاں رکھدیاں نے، او کری ہوئی۔ کدوں لبھی ہے؟ آ اتھوں۔ پر کھا کھا۔ آ۔ وچ ڈبی کھول۔ آ ویکھ۔ اے تاں ہی مکی ہوئی۔ تے اج دا دریا راوی دا مچھی پھدن دا ولاگ جیہڑا ہے نا، ساڈا کمپلیٹ ہو گیا ہے، تقریباً کھلی جاندے پیا۔ مچھی مچھی کائی نہیں، دلدلے پھسے رہے ہاں، انجوائمنٹ کیتی ہے بچیاں وی تے منڈیاں وی۔ تھکاوٹ بڑی چڑھی پئی، ہن گھر جاون کن گنجائش کائی نہیں۔ ایتھے رات رہ پونے۔ اللہ کرے کوئی کھوتی ریڑھی جل جاندی نا۔ اج دا ولاگ کرنا ایتھے ختم۔ ہن تہاڈے کول تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعا یاد رکھنا۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔ اللہ حافظ۔